صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایسے خوش نصیب نے جنہ واسطے روز معاشر اللہ تبارک و تعالیٰ جنت دے سارے دروازے کھول دے گا. سارے دروازے میرے آقا علیہ السلام نے جنت دے دروازیاں دی ذکر فرمایا. صحابہ دی وزم دے اندر میرے سرکار نے فرمایا جنت دے دروازے نے ایک نماز والا دروازہ ہے, نمازی نماز والے دروازے چ گزرن گے. ایک میرے آقا نے فرمایا صدقے والا دروازہ ہے, صدقہ خیرات کرن والے اس دروازے چ داخل ہو کے جنت داخل ہو جان گے. ایک میرے آقا نے فرمایا باب الریان نے روزے داراں دا دروازہ ہے. ایک میرے سرکار نے فرمایا جہاد کرن والا دروازہ ہے. صحابہ دے وچوں کسی نے عرض کیتا یا رسول اللہ کوئی ایسا بھی خوش قسمت ہے جن دے واسطے اللہ دے سارے جنت دے دروازے کھل جان گے, جن دے واسطے سرکار اللہ تبارک و تعالیٰ اپنی جنت دے سارے دروازے کھول دے گا. اور رب فرمائے گا اے میرے بندے جس دروازے چو دلی جنت چ گزر جا, دروازے چ گزر جا. میرے سرکار نے فرمایا ہاں ایسا خوش نصیب ویکھنا جے تے میرے ابو بکر صدیق نو ویکھ لو.